من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني عملا رب زدني عملا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن
أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. ایک بک انگریز بنائی، ایک بک انگریز بنائی تے دوجی بک دا نام قرآن. ایک بک وچ دنیا رل گئی تے دوجی بک تو دور انسان. تے ایک بک وچ بک نہیں غیرت دا، ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان. او یار فیس بک نہیں او کم آنا جتھے کم آنا قرآن. واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسی خاصی، انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے کہ جنہاں نو اللہ پاک نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا ہے. الحمدللہ اللہ تعالیٰ دی توفیق و رحمت نال اج رمضان المبارک دا چھٹا روز ہے اور بڑے ہی خوش نصیب لوگ نے جنہ دی زندگی جو رمضان آیا ہے، اور اس سے بعد کے خوش نصیب وہ لوگ نے جنہاں نو اللہ نے رمضان دے روزے رکھن دی توفیق عطا فرمائی ہے. دوستو، ساتھیوں، بزرگوں، نہایت ہی قابل قدر عزت مآب اسلامی روحانی ماؤ بہنوں، ہر بندہ پریشان نظر آ رہا ہے، ہر بندہ مجبور و مقہور نظر آ رہے ہیں. کوئی کاروبار دی وجہ تو پریشان ہے، کوئی بیماری دی وجہ تو پریشان ہے، کوئی مہنگائی دی وجہ تو پریشان ہے. یعنی کہ کسی نہ کسی لحاظ نال کوئی ہر بندہ ہی پریشان ضرور ہے. بڑی توجہ دے نال اج دا عنوان سننا ہے اور انشاءاللہ اس بات دا تذکرہ کراں گا کہ سکون کیویں ملے گا. دلی راحت کیویں ملے گی، سکون کیویں ملے گا. اور اللہ کو دعا کرنے کہ اللہ پاک جو کچھ بیان کریے کہن والے نو بھی سنن والے نو بھی اللہ عمل دی توفیق عطا فرمائے. حضرات محترم، اپنے معاشرے دے اندر رہن والا ہر فرد و بشر سکون و راحت دا متحمل ہے، لیکن
جو قلبی سکون ہے نا وہ دوائیاں دے نال میڈیسن دے نال نہیں حاصل ہویا کردا. دلی راحت، دلی سکون، اطمینان کوئی ڈراپس وغیرہ سیرپ دے نال میڈیسن دے نال حاصل نہیں ہو سکتی. اگر چاہتے ہو سکون ملے، دلی راحت ملے، اطمینان تمہیں حاصل ہو جائے تو خالق کائنات کا قرآن اعلان پیا کر رہا ہے الا بذکر اللہ تطمئن القلوب. اگر چاہتے ہو تمہیں سکون ملے، راحت ملے، تمہیں قلبی اطمینان ہو جائے تو اللہ دا قرآن اعلان کر رہا ہے کہ تسی اللہ دا ذکر کرو تو تمہیں سکون مل جائے گا. یعنی کہ ہر قسم دی ٹینشن تو، ہر قسم دی پریشانی تو، ہر قسم دیاں بلاواں تو اگر نجات مل دی ہے تو اللہ دے ذکر نال مل دی ہے. حضرات محترم میری بات توجہ نہ سماعت فرماؤ. نبی علیہ السلام نے فرمایا ہے، بڑی پیاری حدیث پاک ہے، خالق کائنات نے اپنے بندیاں دے بارے اعلان فرمایا ہے الصوم لی وانا اجزی بھی، کہ بندیاں تو روزہ مینوں راضی کرنے واسطے رکھے ہے، میری رضا واسطے رکھے ہے، میری خوشنودی حاصل کرنے واسطے رکھے ہے، وَأَنَا أَجْزِي بِهِ، اور میں ادا بدلہ بھی خود عطا کروں گا. اس حدیث کا مفہوم میں پتہ کس طرح بیان کریا کردا. اللہ تعالیٰ نے فرمایا اگر جماعت نال نماز پڑھو گے تو 27 درجے ثواب ملے گا. اسی طرح ہے نا، اگر جماعت نہ پڑھو گے 27 درجے. تحدید متعین ہے. ایک مرتبہ نبی پاک علیہ السلام دی ذات پاک دے درود پاک پڑھو گے 10 نیکیاں لبن گیاں، 10 گناہ معاف ہون گے، 10 درجے بلند ہو جان گے. متعین نے، تحدید ہے. سبحان اللہ پڑھو گے رب دی جنت ایک درخت لگ جائے گا. تحدید ہے، متعین ہے. لیکن میں اس دی تفسیر کو یوں کرنا الصوم لی وانا اجزی بھی، کہ جدو رمضان آ جاندہ ہے، روزہ آ جاندہ ہے، بندہ جماعت نال نماز پڑھ دے، نبی پاک علیہ السلام دی ذات پاک تے درود پاک پڑھ دے، اپنی زبان تو ذکر اذکار کر دے، اور جنہ اذکاراں دا ثواب متعین نے، تحدید ہے. اللہ تعالیٰ اینا ایام دے اندر، روزیاں دے اندر بھی فرشتیاں نو کہیں ان کے پیچھے ہو جاؤ، بندے نے روزہ میرے واسطے رکھے ہے، مینوں خوش کرنے واسطے رکھے ہے. ہن ایک نماز 27 درجے ثواب نہیں، ایک مرتبہ درود پاک پڑھنے دی وجہ تو 10 نیکیاں نہیں، میں رب اپنی رحمت نہ جنیاں چاہواں عطا کر دیواں گا. رمضان المبارک دے اندر کوئی تحدید نہیں، فرشتے قاصر نے نہیں لکھ سکتے. کیوں؟ اللہ پاک نے فرمایا الصوم لی وانا اجزی بھی. دنیا تے کوئی بھی بندہ کسی دا کام کر دے نا تے بندہ پوری زندگی دا احسان مند رہندا ہے. یار فلاں موقع تے نے مینوں یاد رکھیا سی، میرے نال فلاں سلوک کیتا سی، میں خود ایدے نال اچھا سلوک کراں. انسان عزت بھی کردا ہے، احترام بھی کردا ہے. اور یار جس رب نو راضی کرنے واسطے اسی اللہ دی رضا لی روزہ رکھے ہے تے پھر اللہ بھی کہندے ہون گے فرشتیو تسی جزا سزا نہیں لکھ سکتے، میں رب اپنے بندے نو اپنی رحمت نال نواز دیواں گا. آؤ پھر بڑا پیارا موضوع ہے رمضان المبارک دی مناسبت دے نال. رمضان المبارک دا آغاز بھی ہو رہا ہے تے عنوان بھی بڑا پیارا ہے، دل نو سکون پہنچاؤن والا اے عنوان ہے. دعا کرو اللہ پاک سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے. اللہ دا قرآن ہے، بڑی توجہ نہ سننا جے، کیونکہ روزہ میں بھی رکھیا جے تے زور میرا رکھ رہا ہے تے تسی ہی
چپ کر کے سون تو سکتے ہو نا جا کے انشاءاللہ اللہ فرما دے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات لوگانو اعلان سنا دیجیے اللہ فرما دے نے یا ایھا الذین آمنو یا ایھا الذین آمنو اذکروا اللہ میرے مدنی کریم آقا دے غلامو میرے خالق نے میرے مالک نے میرے رازق نے حکم دیتا ہے ایمان والیانو حکم ایمان والے ہو ایمان دا دعویٰ کرنے والے لوگو یا ایھا الذین آمنو ایمان دا دعویٰ کرنے والے لوگو اذکروا اللہ ذکر کرو مینو یاد کرو میرا ذکر کرو اللہ جی کنہ کو ذکر کری اللہ فرما دے نے ذکر کثیرا ذکر کرنا ہے کسرت نال کرنا ہے اللہ جی ذکر کیوں کریے چٹ چک چٹھے دا باسی پوچھدا ہے اللہ جی ذکر کریے تے کیوں کریے سکون قلب واسطے ذکر کرنا ہے الا بذکر اللہ تطمئن القلوب او ویر جی اگر جانا ہے دلی سکون مل جائے اگر جانا ہے راحت مل جائے اگر جانا ہے اطمینان حاصل ہو جائے رب دا ذکر کر رب دا ذکر کر رب دا ذکر کریے اللہ جی کنہ کو کریے کس ویلے کریے خالق کائنات کا قرآن اللہ فرمان دینے بکرتا و اصیلا عرب دے اندر نا اے بکرا اصیلا اس وقت الفاظ بولے جاندے سی جدوں صبح تو لے کے شام تلک تے شام تو لے کے صبح تلک یعنی کہ ہر وقت ہی اللہ نے حکم دیتا ہے میرا ذکر کرنا ہے جناب حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دا چچیرا بھائی ہے آندے انہا دا قولے حضرت عبداللہ بن عباس فرما دینے میرے اللہ نے فرمایا ذکر کرنا ہے ذکر کیوے کرنا ہے خالق کائنات نے ذکر کر کے بھی دس چھڑے آئے اللہ فرما دینے قیام و قعودا وعلا جنوبہم خالق کائنات نے فرمایا ہے ہر وقت اللہ دا ذکر کرنا ہے کھڑا ہو کے بھی اللہ دا ذکر کرنا ہے قیام و قعودا بیٹھ کے بھی اللہ دا ذکر کرنا ہے وعلا جنوبہم کروٹ دے بال لیٹ کے بھی اللہ دا ذکر کرنا ہے میرے مدنی کریم آقا علیہ السلام فرما دینے جدو بندہ رات نو اپنے بستر تے چلا جاندہ ہے بستر دے تے چلا جاندہ ہے اذکار شروع کر دیندہ ہے اذکار کر دیاں آنکھ لگ جاندی ہے نیند آ جاندی ہے اللہ دا ذکر کر دیاں نیند آ جاندی ہے میرے نبی نے میرے ہادی نے میرے مرشد نے میرے مرشد پاک نے فرمایا ہے بندہ ذکر کر دیاں سو جاندہ ہے رب دے فرشتے ساری رات اس بندے دی عبادت دے اندر لکھ دیندے نے ذکر کریا کرو خالق کائنات نے فرمایا ہے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ آؤ نا پھر صحیح بخاری کی حدیث سناندہ جاوا میرے پاک پیغمبر جناب محمد بل نہیں آئے گا انشاءاللہ پڑھو درود پاک پڑھو جناب محمد بہار پیدا ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے مثل الذی یذکر ربہ والذی لا یذکر ربہ مثل الحی المیت میرے پاک پیغمبر علیہ
والسلام نے فرمایا ہے جیڑا بندہ اللہ دا ذکر کردا ہے اس بندے دی مثال تے جیڑا ذکر نہیں کردا اس بندے دی مثال نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے مثل الحی والمیت انہاں دی مثال ایویں ہے کہ ذکر کرنے والا زندہ ہے تے ذکر نہیں کرنے والا مردہ ہے مردے دی مثال ہے میت بول نہیں سکتی نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے میت عاجز ہے نقطہ نوٹ کیجئے گا میت عاجز ہے بول سکتی بولو میت حرکت کر سکتی تے پھر تینوں تے مینوں اولاد دے سکتی اے بھی بولو چپ کر گئے ہو اے سارے اختیار میرے اللہ کو لے جیڑا بندہ فوت ہو جائے قبراں چ ٹر جائے وہ بول نہیں سکدا نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ ذکر کردا ہے او دی مثال زندہ دی مثال ہے جیڑا ذکر نہیں کردا او دی مردہ دی مثال ہے صحیح الجامع حدیث دی جنے شریف دی حدیث ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے مثل البیت الذی یذکر اللہ فی والبیت الذی لا یذکر اللہ فی کمثل الحی والمیت نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے توجہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جس گھر دے اندر اللہ دا ذکر کیتا جاندا ہے اللہ دا ذکر کیتا جاندا ہے او گھر والے زندہ نے جس گھر دے اندر اللہ دا ذکر نہیں کیتا جاندا او گھر والے مردہ نے میت نے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جتھے زندگی ہوئے روشنائیاں بھی ہوتے ہویا کر دیا نے خوشحالیاں بھی آیا کر دیا نے زندہ لوگاں دے کول خوشیاں بھی آیا کر دیا نے زندہ لوگاں دے کول شہنائیاں بھی آیا کر دیا نے جاؤ جا کے دیکھ لو قبرستانہ دے اندر جا کے ویکھ لو مردیاں نو کیسا عمل ہے جانور آ رہے نے درندے آ رہے نے پرندے آ رہے نے قبرستانہ دے اندر سکون کوئی نہیں پریشانی ہے جیڑا مرضی چور آ جائے جیڑا مرضی لٹیرا آ جائے جیڑا مرضی درندہ آ جائے اور جس گھر دے اندر رب دا ذکر نہیں کیتا جاندا شیطان آ جاندے نے شیطان دا ڈیرا پہ جاندا ہے سکون کوئی نہیں راحتاں کوئی نہیں اپنے گھراں دے اندر قرآن پڑھیا کرو نبی علیہ الصلوۃ والسلام فرما دینے لوگو اپنے گھراں نوں قبرستان نہ بناؤ کی مطلب ہے اپنے گھراں چ قرآن پاک پڑھیا کرو نماز پڑھیا کرو کیوں جی قبرستان چ نہ نماز ہوندی ہے نہ تلاوت قرآن پاک پڑھنی چاہیے ایک گھراں چ پڑھنی چاہیے جیڑا مٹی تھلے چلا گیا ہے او نو قبر تے جا کے پڑھن دا فائدہ کوئی نہیں اللہ دی قسم اپنے اعمال کم ہونے نے یا اولاد صدقہ جاریہ چھڈ کے گیا ہے اے ایتھے بھی پڑھے گے غیر ملک دے اندر بھی سبحان اللہ پڑھے گی ثواب پہنچے گا لیکن قبر دے کھلو کے نبی علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا ہے نہیں پڑھنا چاہیے گھراں دے اندر قرآن پاک پڑھو نماز پڑھو گھراں دے اندر نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اپنے گھراں نوں قبرستان بناونا تے کس طرح نہیں بنائے گا بڑا اوتھے ڈھیریاں کڈ کے نہیں اوتھے میت دفنا کے نہیں اوتھے قرآن پاک پڑھ کے نماز پڑھ کے ثابت کرنا کہ قبرستان نہیں ایتھے زندہ وسدے نے ایتھے رب نو یاد کرنے والے وسدے نے او ویر جی آنا رب والے آ جا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پیارا معاذ پیارا صحابی پیارا گورنر وزیر اعلیٰ وزیر اعظم نبی پاک علیہ الصلوۃ والسلام یمن والے ٹور رہے نے تے نال نبی علیہ الصلوۃ والسلام فرما دے نے پیارے معاذ تینوں گورنر بنا کے بھیج رہا وا وزیر بنا کے بھیج رہا وا مشیر بنا کے بھیج رہا وا انت موتا ولسانو کا رتب من ذکر اللہ او پیارے معاذ میں نبی تینوں اپنا
का रतबुन बिज़िक्रिल्लाह। प्यारे माज यमन वाले भेज रहे हाँ ते तेनू इस हाल च मौत आवे कि तेरी जुबान अल्लाह दे जिक्र नाल तर होवे, मुज़य्यन होवे। ये किदों होएगा? मैनू ये दसो, किसी नू मौत दे वक़्त दा पता है? नबी इस्लाम ने दसिया सी मां तेनू फलां वक़्त मौत आएगी? नहीं दसिया। ते इस तो पता चलिया कि जेड़ा बंदा कहता है कि ओनू आखिरी वक़्त जिक्र पढ़दा होवे ते मौत आवे, फिर ओनू हर वक़्त अल्लाह दा जिक्र करना पएगा, क्योंकि पता ही नहीं कदों मौत आ जानी है। नबी अलैहिस्सलाम दे प्यारे सहाबी नो नबी पाक अलैहिस्सलाम ने जिक्र दी तलकीन की है। प्यारे माज अल्लाह दा जिक्र कर जावी, तेनू मौत आवे ते जिक्र करदा होवे। दूसरी हदीस पाक है, नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने मन काना आखिरु कलामिही ला इलाहा इल्लल्लाह दखलल जन्ना। और जिस बंदे नो जिक्र कर दिया मौत आ जाए, नबी अलैहिस्सलाम फरमांदे ने अल्लाह उस बंदे नू अपनी रहमत दे नाल जन्नतां दा दाखला दे देंदे ने। जिक्र करया करो, जिक्र करया करो, हर वक्त अपनी जुबान जो जिक्र करया करो। आ देखो ना, बंदा नमाज पढ़दा है इन्ने दर्जे सवाब, ए बंदा जिक्र सुभान अल्लाह पढ़े, एक दरख्त लग गया है, तहदीद है ना, लेकिन अल्लाह दा जिक्र है, सवाब भी मिलता है, अल्लाह तहदीद भी करते ने। लेकिन दूसरी नेमत अल्लाह पता की कहते ने, बंदिया मेरा जिक्र कर, मैनू याद कर, फज़कुरूनी अज़कुरकुम। आए हाय, सवाब तो लभना ही लभना है। सुभान अल्लाह पढ़िया, नेकियां लभ गईयां, अलिफ लाम मीम पढ़िया, 3 नेकियां मिल गईयां। लेकिन मेरे खालिक दा ऐलान है, यार वेखते से लोग समझन वाले बैठे हो, तवज्जो ना मेरी गल नूं समझ आ जे। इत्थे किसी दा नाम पिंड दा चौधरी लै लवे, यार मेरा फलां ने नाम लिया सी अपनी मजलिस दे अंदर, इमरान खान साहब नाम लै लवे ते घर आखेगा हैडलाइन चल रही है, देखो मेरा विच नाम आया है। वजीर आजम ने पार्लियामेंट हाउस बैठ के मेरा नाम लिया, बड़ा खुश है। अजमत उस इंसान दी है, मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, जदों बंदा अल्लाह दा जिक्र करदा है, फज़कुरूनी अज़कुरकुम। ओ बंदिया तू मेरा जिक्र कर, मैं तेरा जिक्र करांगा। बदला बदला अल्लाह बदला देंदे ने, फज़कुरूनी अज़कुरकुम। बंदिया मेरा जिक्र कर, मैं तेरा जिक्र करांगा। जनाब हदीस कुदसी है, नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने, खालिक़े कायनात ने फरमाया दिल दियां तख्तियां ते नोट करके ले जावे, इज़ा ज़करनी अब्दी फी नफ्सी। तवज्जो, इज़ा ज़करनी अब्दी फी नफ्सी, जदों मेरा बंदा मैनू अपने नफ्स के अंदर याद करदा है, मेरा जिक्र करदा है। तवज्जो मेरे अल, मेरा बंदा जदों मैनू याद करदा है, इज़ा ज़करनी अब्दी फी नफ्सी औ कमा काल अलैहिस्सलाम, जदों मेरा बंदा मैनू अपने नफ्स के अंदर याद करदा है, ज़करतुहु फी नफ्सी, मैं फिर उस बंदे नू अपने नफ्स याद करना वा। ते जदों मेरा बंदा बह के मजलिस दे अंदर मेरा जिक्र करदा है, मेरे अल्लाह फरमांदे ने, मैं फिर उस बंदे दा तज़किरा ऐसी मजलिस दे अंदर करना वा, ओदा जिक्र ऐसी मजलिस दे अंदर करना वा जेड़ी दुनिया दी मजलिस नालों आला मजलिस है। ओ यार अगर चाहना है तेरा तज़किरा रब करे, अगर चाहना है तेरियां गल्लां रब पिया करे अपने फरिश्तियां च बह के, आना अपनी जुबान जो जिक्र इलाही करया कर, अल्लाह दा जिक्र करया कर, जिक्र करया कर। अला बे जिक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। अगर जाना है सुकून मिल जाए, अगर जाना है राहत मिल जाए, अगर जाना है कल्बी इत्मीनान मिल जाए, मेरे खालिक ने नुस्खा
سجدہ دے چھڑے آئے الا بذکر اللہ تطمئن القلوب۔ اطمینان بھی ملے گا، سکون بھی ملے گا، تو صرف رب دے ذکر چ ملے گا۔ حضرت جناب حضرت امام ابن الحجر الاسقلانی رحمت اللہ علیہ نے صحیح بخاری دی شرح دے اندر فتح الباری دے اندر 7 قسمہ بیان کی دیاں نے، ذکر کرنیاں کنیاں؟ توجہ کرنا، فرماندے نے اکھاں دا ذکر علیحدہ ہے، ہتھاں دا ذکر علیحدہ ہے، دل دا ذکر علیحدہ ہے۔ توجہ نہ سن لے کے لے کے جایا جے۔ حضرت امام ابن حجر الاسقلانی رحمۃ اللہ علیہ فرماندے نے وَذِكْرُ الْعَيْنَيْنِ بِالْبُكَاءِ، اکھاں دا ذکر اے وے کہ رب دی یاد کر کے، رب نو یاد کر کے، رب دا ذکر کر کے، توجہ میرے ال، اکھاں دا ذکر کیے۔ وَذِكْرُ الْعَيْنَيْنِ، حضرت امام فرماندے نے وَذِكْرُ الْعَيْنَيْنِ بِالْبُكَاءِ، رب نو یاد کر کے، رب دا تذکرہ کر کے اکھاں جو آنسو آ جانا، رب دا ذکر، اکھاں دا ذکر، اپنی اکھاں نہ رب دا ذکر کریا کرنا۔ وہ پھر جی موبائل تے وقت گزارنا ہے، محبوب دے میسر پڑھنا ہے، ویڈیوز دیکھنا ہے، بڑا ٹائم ضائع کرنا ہے، اکھانا غلط استعمال کرنا ہے۔ میرے نبی علیہ السلام فرما دینے وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا، اپنی اکھانا اپنی رب دا ذکر کریا کرنا۔ میرے پاک پیغمبر جناب محمد بہار پیدا ہو جائے، بہار پیدا ہو جائے صلی اللہ علیہ وسلم، پاک پیغمبر علیہ السلام فرما دینے۔ میرا ارادہ میں تھوڑے وقت تانوں بہتیاں گلاں دے جاواں، توجہ دے نال۔ نبی علیہ السلام فرما دینے سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، قیامت دا دن ہوئے گا جدو جناب سورج قریب آ جائے گا، اللہ دی عرش تو علاوہ سایہ کوئی نہیں۔ ہائے ہائے کیسا وقت ہوئے گا، گرمی برداشت نہیں ہو رہی، اور 2-4 دن نے اے سی چلا لو، ایئر کولر کاٹ لو جی، ایئر کنڈیشن کمرے ہونے چاہیے نے، مسجدہ بھی ایئر کنڈیشن، نمازی کوئی نہیں آ رہا، ایئر کنڈیشن ہو جائے مسجدہ بھر جاندے۔ اللہ یہ گرمی برداشت نہیں، کتے آخرت دی گرمی دا تصور کر کے سوچیا کرنا بھی کی وقت، کیسا وقت اور کیسا حال ہوئے گا۔ نبی علیہ السلام فرماندے نے اس ویلے اللہ پاک 7 قسم دے بندیاں نو اپنے عرش دا سایہ دے دیں گے۔ ایک خوش نصیب ہونا دے اندر کون ہے؟ وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ، اکھاں دا ذکر نوٹ کر کے لے جاوے۔ رمضان دیاں کڑیاں نے، چند کڑیاں نے، ایام معدودات نے، گنتی دے دن نے، جلدی گزر جان والے دن نے، اللہ دا تحفہ ہے، موسم بہار ہے۔ او یار آنا پھر اگر تو رمضان چ نہیں بدلیا تے نبی علیہ السلام فرما دینے خسارے والا بندہ ہے، رمضان حاصل کر کے رب دی جنت دا وارث نہ بن سکیا، خسارے والا بندہ ہے، جناب کاٹے والا بندہ ہے۔ او یار اے نہ ہوئے اسی رمضان گزار دئیے تے رب دی جنت دے وارث نہ بنیے، اور رب دی جنت دے وارث بن جائیے۔ ففازت عینا، اپنی اکھاں چوں آنسو کڈ لیا کر، اپنے رب نو یاد کریا کرنا، اپنے رب دا ذکر کریا کر، اکھاں دے نال اپنے رب دا ذکر کریا کر۔ جدو رب نو یاد کرے گا، نبی پاک علیہ السلام فرماندے نے، خالق کائنات نے فرمایا ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، مومنہ دیا نشانیاں، مومنہ دیا نشانیاں نے میرے پاک پیغمبر اسلام نے فرمایا سورۃ انفال دا آغاز ہے۔ اللہ فرماندے نے مومن کون ہے؟ یہ سارے مومن نا، مومن نہیں منہ موننے، مومن نہیں منہ موننے۔ مومن کون ہے؟ پاک پیغمبر اسلام نے فرمایا ہے
انمل المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، مومن کون ہے جے دے سامنے اللہ دا ذکر کیتا جائے، توجہ توجہ، مومن کون ہے جے دے سامنے اللہ دا ذکر کیتا جائے، وجلت قلوبہم، او دا دل کمب جاندا ہے، کب کبھی تاری ہو جاتی ہے، او ڈر جاندا ہے، لہلہا جاندا ہے، اللہ دے خوف تو ڈر جاندا ہے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ زَادَتْهُمْ ایمانا، جدو او دے سامنے قرآن پڑھیا جائے اس بندے دا ایمان زیادہ ہو جاندا ہے۔ ذکر پڑھن والا، اللہ دا ذکر کرن والا، او دا دل ڈر جاندا ہے، او دے دل تے کب کبھی تاری آ جاندی ہے، تے جدو رب دا ذکر کریے اکھاں چوں آنسو آ جاندے نے، دل ڈر جاندا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے، میرے مرشد پاک علیہ السلام نے فرمایا ہے ففازت عینا، اور جدو بندہ رب نو یاد کردا ہے اکھاں چوں آنسو آ جاندے نے۔ اللہ جی تو خالق ہے، میں مخلوق ہاں، اللہ جی تو معبود ہے، میں عابد ہاں، اللہ میں گناہ کرنے والا، اپنی جان دے ظلم کرنے والا، اللہ جی اگر تسی اپنی رحمت دے نال معاف نہ کیتا تے میں بڑا خسارے والا ہاں، ظلم کرنے والا اپنی جان دے۔ جدو بندہ سوچ گئے اپنے رب دے سامنے، او یار رمضان دیاں کڑیاں دے اندر اٹھ جایا کر، رب دے کہندے نے آجو آجو آجو۔ میں ایک بات کہاں گا توجہ دے نال، اللہ پاک روزانہ آخری پہر، رات دے آخری پہر، آخری کڑیاں دے اندر اپنا عرش چھڈ کے آسمان دنیا تے آندے تیرے واسطے۔ توجہ، بات بڑی گہری ہے۔ اللہ اپنا عرش چھڈ کے آسمان دنیا تے آ جاتے نے، بندیا مانگ لے، کتنا بد نصیب انسان ہے، اپنا بستر ہی نہیں چھڑدا، کتنا بد نصیب انسان ہے، اپنا بستر چھڈ کے، او جیڑا رب اپنا عرش چھڈ کے آسمان دنیا تے آ کے کہندا حل من مستغفرن، او میرے کول آ جا، میرے کول مانگ لے، میرا ذکر کرنا۔ او یار اٹھ جایا کرو، رمضان دیاں کڑیاں نو غنیمت سمجھ لو۔ دوسری بات کی ہے، حضرت امام فرماندے نے وَذِكْرُ الْأُذُنَيْنِ بِالْإِصْغَاءِ، کنا دا ذکر پتہ کیے، غلط چیز سننی نہیں، گناہ والی چیز سننی نہیں، غیبت کرنی نہیں نا تے غیبت سننی بھی نہیں۔ جے کو کرے پائی چپ انی سائی میں روزے دے اندر نا بھائی، او دا معاملہ او دے نال نہیں سن سکدے، غلطی چیز سننی نہیں، کنا دا ذکر ہے۔ وَذِكْرُ اللِّسَانِ، تیسرے نمبر تے زبان دا ذکر کیے، حضرت امام فرماندے نے بِالسِّنَانِ، زبان دا ذکر ہے، اپنی زبان تو اللہ دیاں نعمتاں دا تذکرے کیتے جان، اپنی زبان جو اپنے رب دا ذکر کیتا جائے۔ میرے تواڈے پیر مرشد جناب محمد، بہار پیدا ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوے، مومنہ دی ماں، جنتی بیوے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہ، مومنہ دی ماں جنتی عورتاں دی سردار دنیا تے بھی پاک باز سن، جنت دیاں سرداریاں بھی ملیاں نے، پورو گلمان دی سردارہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرماندیاں نے کانا یذکر اللہ علی کل احیانہ، میرے تے پاک پیغمبر، میرے پیر و مرشد، رہبر و رہنما جناب محمد صلی اللہ علیہ وسلم ہر وقت اپنے رب دا ذکر کریا کر دے سی۔ اللہ اکبر۔
اٹھ دے تے اللہ دا ذکر، بیٹھ دے تے اللہ دا ذکر، چل دے تے اللہ دا ذکر۔ سیدہ فرماندیاں نے محبوب جی تسی سوندے نہیں، ستا بندہ تے ذکر کر سکدا ہی نہیں۔ نبی علیہ السلام فرماندے نے تنام عینایا ولا ینام قلبی، پیاری عائشہ میری آنکھاں تے سو جاندیاں نے، میرا دل جاگدا ہے، میں اللہ دا ذکر کرنا وا، علا کل احیانہ، ہر وقت اللہ دا ذکر کرنا وا، اٹھ دے بھی بیٹھ دے بھی چل دے بھی پھر دے بھی، تے پھر میرے خالق نے میرے مالک نے انعام عطا کیتا ہے۔ توجہ توجہ توجہ، میرے خالق نے انعام کیتا ہے۔ محبوب سونیا تسی میرا ذکر کیتا ہے، اٹھ دے تے میرا ذکر، بیٹھ دے تے میرا ذکر، چل دے تے میرا ذکر، سفر دے اندر تے میرا ذکر، حضر دے اندر تے میرا ذکر، بازار دے اندر میرا ذکر، مسجد دے اندر میرا ذکر، بازار دے اندر میرا ذکر، غزوہ بہت دے اندر میرا ذکر۔ محبوب جی تسی ہر وقت میرا ذکر کر دے ہو، میں رب نو اتنا پیار آیا ہے، میں رب نو اتنا پسند آیا ہے، میں رب نے اعلان کر چھڑے آئے۔ توجہ توجہ کرنا محبوب جی ہر وقت میرا ذکر کر دے ہو۔ ورفعنا لک ذکرک، میرا ذکر بلند کرنے والے میرے محبوبہ، میں رب نے قرآن بنا چھڑے آئے جو تسی ساڈا ذکر کر دے ہو، اسی تہاڈا ذکر بلند کر چھڑے آجے۔ اور جتھے میں رب دی جناب خدا دی خدائی ہوئے گی اوتھے میرے آقا دی مصطفیٰ ہوئے گے، جتھے میرے اللہ دا ذکر کیتا جائے گا اوتھے میرے محبوب علیہ السلام دا ذکر کیتا جائے گا۔ اور یارے آنا اگر تو چاہنا ہے تیرا ذکر بھی ہو جائے، تیرے تذکرے عام ہو جائے، نبی علیہ السلام فرما دینے اللہ پھر کہیں دینے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُونِي وَلَا تَكْفُرُونِ، بندیا تو مینوں یاد کر میں تینوں یاد کراں گا۔ چوتھے نمبر دے وَذِكْرُ الْيَدَيْنِ، ہتھاں دا ذکر کیے، ہتھاں دا ذکر ہے بالعطاء۔ حضرت امام فرمان دینے ہتھاں دا ذکر پتہ کی اللہ دے رستے تے خرچ کرنا۔ امام صاحب نے بڑا نچوڑ بیان کیتا، بڑا خلاصہ بیان کیتا ہے۔ عطا بالعطا، نبی علیہ السلام جدو رمضان آ جاتا سی، حدیث پاک دے الفاظ نوٹ کیجئے گا، تیز آمدی نالوں بھی زیادہ اللہ دے رستے خرچ کریا کرتے سی۔ کہ اسی تسی اپنا جائزہ لئیے کہ اسی کنہ کو خرچ کیتا اللہ دے رستے تھے۔ مسجداں نال تعاون کرو، مدرسیاں نال تعاون کرو، غریب مسکین بیوہ عورتاں دے نال تعاون کرو۔ رمضان المبارک دے اندر بالعطائی ہاتھ دا ذکر ہے، اللہ دے رستے تے خرچ کرنا ہے۔ وَذِكْرُ الْبَدَنِ وَذِكْرُ الْبَدَنِ بِالْوَفَائِ، تے بدن دا ذکر کیے، مطیع کرنا، فرما بردار کرنا، جسم بھی رب دا ہے تے مرضیاں بھی، بولو مرضیاں بھی، جسم بھی رب دا ہے، میرا جسم میری مرضی کوئی نہیں، جسم بھی اللہ دا ہے، مرضی بھی اللہ دی ہے۔ میرے اللہ تے اپنے نبی نو کہہ رہے نے اذ قال لہو رب اسلم قال اسلمت لرب العالمین۔ حضرت ابراہیم السلام کہہ رہے ہیں محبوب جی وفا والے بن جاؤ، مطیع ہو جاؤ، فرما بردار ہو جاؤ۔ جناب ابراہیم فرماتے ہیں قال اسلمت لرب العالمین، میں اپنے رب واسطے مطیع فرما بردار ہو گیا۔ بدن دا ذکر ہے دے کہ وفا کرو رب دے نال، مطیع ہو جاؤ۔ جیڑا رب نے فطرت انسان پیدا کیتا ہے، فطرت تبدیل نہیں کرنی چاہیے۔ اپنی اداؤں پہ غور کرو، اگر میں نے کہا تو شکایت ہو گئی۔ تسی جان دو میں کی کہنا چاہ رہے ہیں، اپنے وجود تے غور کرو کہ تسی رب دی تخلیق دا کیڑا کام خلاف کر رہے ہو۔ میں کہاں تو شکایت ہو، حافظہ بڑے سخت لہجے نہ نہیں، خود غور کرو
جسم دا ذکر ہے، بدن دا ذکر ہے، بالوفا ہے، وفا کرنی ہے، مطیع و فرما بردار ہونا ہے۔ اللہ نے ذکر دل دا ذکر کی بنائے وا ذکر القلب ہے۔ حضرت امام فرماؤندے نے بالخوف والرجاء، اللہ تو ڈرنا ہے، اللہ دا خوف دل چ تاری رکھنا ہے، والرجاء اللہ جی بڑے گناہگار جے ہاں، بڑے سیاکار جے ہاں اللہ جی، پر تیرے تے بندے ہاں، مصیبت آ جائے تیرا در چھڑ کے کسے والے جاندے نہیں۔ امید ہے نا، دل دا ذکر کی ہے، خوف پیدا کرنا اللہ دا، ورجا امید پیدا کرنا۔ اللہ جی مصیبت آ جائے، پریشانیاں آ جائے، اللہ جی تیرا در چھڑ کے جاندے ہی نہیں۔ ساڈا دل اے کہندا ہے اللہ تو اپنی رحمت نہ سانو جنتاں دے دینیاں نے، اے امید ہے، امید رکھیا کرو۔ سبحان اللہ، وا ذکر روحی، انسان دے اندر روح بھی موجود ہے، روح دا ذکر کیے بالتسلیم والرضا۔ حضرت امام فرماندے نے تسلیم کرنا اللہ دے فیصلے آنو، جو اللہ نے کیتا ٹھیک کیتا ہے، اللہ میں تیری رضا تے راضی ہاں، اے روح دا ذکر ہے۔ جیڑا بندہ اس چیز دے برقرار ہے، او دی روح پاکیزہ ہے، او دی روح زندہ ہے، نہیں تے روح بدبودار بن جائے گی، مردہ روح ہو جائے گی۔ آنا ویر جی اللہ دا ذکر کریا کرنا، ذکر کریا کرے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے آیا ہے، نبی علیہ السلام دے بارے نبی علیہ السلام فرماندے نے اللہم اجعلنی لکا ذکارا ولکا شکارا ولکا رہابا۔ نبی علیہ السلام ہر وقت ذکر کرن دے باوجود بھی اپنے رب کو دعا کر دینے اللہ جی مینو کثرت دے نال ذکر کرنے والا بنا۔ ماننا کریا کر کہ میں نماز و تسبیحاں پڑھنا، اللہ کو دعا کریا کر اللہ مینو کثرت نال ذکر کر دے توفیق عطا فرما۔ حضرات آؤ ذکر کیجئے، ذکر ہے کیے۔ نبی علیہ السلام فرماتے نے وقت کام میں خالق کائنات نے فرمایا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ قرآن اللہ دا ذکر ہے، بولو قرآن اللہ دا، قرآن اللہ دا، سارے نہیں بولیں دے قرآن اللہ دا۔ جدو سی قرآن پڑھاں گے اللہ سانو یاد کرے گا۔ قرآن پڑھیا کیے نبی علیہ السلام فرما دینے شیطان نس جاندہ ہے، دفع دور ہو جاندہ ہے۔ او یار جی او ویر سونیا اپنے معاملات غور کرنا، شیطان نے تینوں ورگلا چھڑے آئے۔ جڑا قرآن دا ٹائم سی، جڑے اذکار دا ٹائم سی، سلام پھیر کے بینا بعد دے اندر موبائل پہلے بار کٹ لینا ہے، دیکھنا کہ میسیج تو نہیں آیا۔ اس موبائل نے ساڑھے کو اذکار بھی چھین لے، ساڑھے کو تلاوت قرآن بھی چھین لئی۔ تسی دیکھ سکتے ہو مسجد یا صفحہ دے اندر سلام پھرے گا، نمازی موبائل کٹے گا، فیس بک واٹس ایپ چلنے شروع ہو جائے گی۔ یار اپنے آپ نو پاک کیجئے، میں خلاف نہیں سوشل میڈیا دے، استعمال اگر صحیح ہوئے تو صحیح ہے، نہیں تے قیامت والے دن تیرے گلے دا ٹوک بن جائے گا۔ اگر تیرے قرآن پڑھن تو اے موبائل روک رہا ہے تو سمجھنا یہ موبائل تیرے واسطے فتنہ ہے۔ اگر تینوں نماز تو تیرا موبائل روک رہا ہے تو سمجھ جا کہ موبائل تیرے واسطے فتنہ ہے۔ شیطان بڑا ذلیل ہے، بڑا کمینہ ہے، آندہ یار واٹس ایپ تے کسی کو حدیث نہیں سینڈ کرنی، کھول واٹس ایپ، چلا اذکار بھلا چھڈے، واٹس ایپ کھولدا ہے، اور پنگیاں چ پیا جاندا ہے، اذکار بھول جاندے نے، پنگے شروع ہو جاندے نے۔ شیطان دشمن ہے، اپنی دعاواں دے اندر اپنے رب کولوں دعا کریا کر اللہ جی میں کمزور ہاں، مینوں شیطان دے حربیاں تو بچا لے، اللہ میں کمزور ہاں، شیطان دے وسوسات تو بچا لے۔ جدو بندہ شیطان دے حملیاں تو وسوسات تو اللہ کولوں دعا کردا ہے، اللہ پھر اس بندے نو شیطان کو بچا لے دینے۔ تے میں محبت نہ کہواں گا کہ سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا،
ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا۔ شیطان نے نا ہر چیز رنگین کر کے سانوں دس چھڈی ہے، اسی جناب دین سمجھ کے کریے تے اسی دین تو دور ہو رہے ہیں۔ سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا، ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا۔ ساڈا داتا تے خالق تو اے عرش والیا، ساڈا داتا تے رازق تو اے عرش والیا۔ ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا، ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا۔ ساڈی معاف دوارک خطا کر دے، سانو جنتاں دے ٹکٹ عطا کر دے۔ آمین۔ کون کو جنت جانا چاہتا ہے؟ آکھو آمین۔ ساڈی معاف دوارک خطا کر دے، سانو جنتاں دے ٹکٹ عطا کر دے۔ تیرے خزانے اچ اللہ، تیرے خزانے اچ کیڑی کوئی تھوڑ مالکا، ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا۔ آنا پھر رب دا قرآن سنیے، اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ ذکر اللہ دا کرو۔ اللہ فرماندے نے شہر رمضان اللہ دی انزل فیہ القرآن، ایک قرآن جو اللہ دا ذکر ہے، اللہ نے رمضان جو نازل کیتا ہے۔ حضرات رمضان دے قرآن دا آپس گہرا تعلق ہے، آپس دے اندر اتنا تعلق ہے جیسے جسم دا روح دے نال تعلق ہے۔ جدو رمضان آ جاندا سی، نبی علیہ الصلوۃ والسلام دے آپ دے صحابہ سارے کام چھڈ کے قرآن پڑھ دے سی، محدثین اعظام حدیث دا سبق چھڈ کے، محفلاں چھڈ کے، مجلساں چھڈ کے قرآن پڑھیا کرتے سی، سب کچھ چھڈ کے قرآن پڑھ دے سی۔ آنا ویر جی دعوت فکر قرآن اللہ دا ذکر پڑھیا کر، جتھے قرآن پڑھیا جائے اوتھوں شیطان بھج جاندا ہے۔ ایتھے بچے نوں نظر لگ جائے نا تے پتہ کی کہندی گھر والی، قاری صاحب کو دم کروا لیا ہے جی، بچہ بڑا رو رہا ہے، ایدا ہی ہوندا جی۔ قاری صاحب کو یا جڑا بابا 5 وقت نمازی ہوئے گا نا، گھر جا کے جو فلاں بابا دم کرتا کو دم کرا لیا، بندہ پوچھے بھی انہیں کی پڑھنا ہے، جی انہیں قرآن ہی پڑھنا ہے۔ وہ قرآن وکھرا جو شفا والا مولوی پڑھتا ہے۔ دعوت فکر ہے جیڑا قرآن پڑھ کے مولوی نے دم کرنا ہے، وہ کوئی نواں آسمانہ تو اتر رہے یا وہ لہدا کوئی شفا والا قرآن مولوی دے کول ہے؟ نہیں جی، وہی قرآن جڑا سی گھر 5-7 غلاف لپیٹ کے اتنے کر کے رکھے ہے تاکہ بچیاں دا ہاتھ نہ پہنچے اتنے۔ حافظی بچے شرارتہ کر دینا تاکہ بچے ہاتھ نہ پا لیں، ڈیگ نہ دیں۔ ادب کیتا ہے، یہ ادب ہے قرآن اللہ دا ذکر ہے۔ اللہ فرماتے ہیں وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَ، جڑا ساڈے ذکر تو اعراض کرے گا، منہ موڑے گا، اسی دی معیشت تباہ و برباد کر کے رکھ دیا۔ حضرات جڑا مولوی قرآن پڑھ کے دم کرے تے بچے نو شفا مل جائے، تے گھر دی اگر بی بی بھیناں نو تے بھرا نو میرے نو آوندا ہوئے تے او پڑھ کے پھوک مارے کہ شفا نہیں لبدی؟ ایمان نال دسو اللہ دے قرآن ہے، اللہ نے آکھے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاء، اللہ فرماتے ہیں اسی قرآن اتارے شفا واسطے۔ بڑے بڑے دائمی مریض، لا علاج مریض، ہسپتالاں دے ڈاکٹراں دے چکر لگا لگا کے تھک جان والے، نسخہ رب العالمین آزما کے دیکھو، خالق کائنات نے فرمایا ہے میرا ذکر قرآن تسی پڑھو، اللہ فرماتے ہیں شفاواں میں اپنی رحمت نہ عطا کر دینا۔ اللہ دا ذکر باعث رحمت بھی ہے، باعث شفا بھی ہے، اور دلاں نوں سکون پہنچاؤن دا ذریعہ بھی ہے۔ حضرات آؤ رمضان دیاں کڑیاں دے اندر اے غنیمت جے
عظمتاں والے جے کہ گھڑیاں لبیاں نے نیکیاں دا موسم بہار ملیا ہے. ہر چیزاں موسم ہوتا ہے نا, یہ نیکیاں دا موسم بہار اللہ نے سانو عطا کیتا ہے. اس تو فائدہ اٹھاؤ, کثرت نال قرآن پاک پڑھو, موبائل سوشل میڈیا دا بائیکاٹ کر دیو, جتھے کوئی زیادہ ضرورت استعمال کرو بند کر دیو. رب دا قرآن پڑھو, رب دا قرآن پڑھو. رب نے مہینہ قرآن پڑھنے دیتا ہے اور اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون. اسی اس ذکر نازل کیتا ہے, کتا نازل کیتا ہے, انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر. اللہ فرماندے نے اسی رمضان دیاں راتاں دے اندر لیلۃ القدر دی رات دے اندر اس پاکیزہ ذکر و ذکر نازل کیتا ہے. جیڑا بندہ اس ذکر نو اپنائے گا, اس ذکر نو کرے گا, اللہ دی قسم جداں آسماناں تو قرآن نیچے آیا ہے بندہ قرآن پڑھتا جائے گا. نبی علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا, اللہ فرمان گے ارکا ورکا, چڑھتا جا, پڑھتا جا تو چڑھتا جا. اسی طرح اگر چاہتے ہو رب دے درجات لب جان, رب دی جنت لب جائے, رب دا ذکر قرآن کثرت نال کرو. اور ایک بات آخری کراں گا, اے رمضان اللہ دی ساڈے کو نعمت ہے, اللہ دی رحمت ہے. جیویں توجہ, جیویں رمضان اے اسلامی مہینیاں جو 9واں مہینہ ہے, کنواں مہینہ ہے, 9واں مہینہ ہے, اور 9واں مہینہ ماں واسطے بڑا اہم ہویا کردا ہے. 9ویں مہینے دے اندر بڑیاں امیداں وابستہ ہویا کردیاں نے, خوشیاں دے آثار ہویا کردے نے ماں واسطے کہ اللہ میری گود لال دے گا, میری گود ہری کرے گا. اسی طرح ہی جداں 9ویں مہینے دے اینڈ تے ماں نو خوشی ملدی ہے, ماں دی گود ہری ہوندی ہے, اسی طرح اے 9واں مہینہ رمضان اے دی اینڈ تے جیڑا بندہ رمضان دی قدر کر کے, اس رمضان دے روزے رکھ کے, ذکر و اذکار کر کے, تلاوت قرآن کر کے, سن کے, جدو بندہ رمضان اینڈ ہوتا ہے نا, اللہ اس بندے دی جھولی چ جنتاں دا سرٹیفکیٹ داخل کرتا ہے. اللہ کو دعا کرنے ہیں کہ جڑے باقی روزے بچے نے اللہ کثرت دے نال ذکر اذکار نوافل دعاواں استغفار اللہ کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ رب